جدو ابو بکر خلیفہ بنے ترائے امام مدینے، امام علی، امام حسن، امام حسین۔ جدو یزید خبیث بادشاہ بنے ادو ترائے امام مدینے جی، امام حسین، امام زین العابدین، امام محمد باقر۔ تینوں امام یزید دے بادشاہ بنن تے اٹھے کربلا جو دے سامنے کھڑے ہو گئے، پاویں شہید ہو گئے پر کھڑے تے ہوئے نا، تو انہاں دے شہید ہون دا سان اے فائدہ تے پہنچ گئے نا کہ باطل ہے، کہ یزید باطل ہے کیونکہ ساڈے سید او دے سامنے کھڑے ہوئے نا۔ بس جانے من معیار سید نے جدے مقابلے وچ کھڑے ہو جان انہوں باطل مان لیا جے، جدے نال کھڑے ہو جان انہوں صدیق اکبر مان لیا جے۔ ساڈی گل ہی کوئی، ساڈی اپنی گل ہی کوئی نہیں بھائی، اسی تے سجدہ دے مگر ہاں۔ تو جے میرے مرشد علی پاک بھی اتھے ابو بکر نہ لڑ دے کہ تو غلط بن گیا ہے، تو پھر لڑ دے تو میں آج لڑ دا ابو بکر نہ، وہ نہیں لڑے تو میں نہیں لڑنا چاہیے۔